صاحبوں اور عزیز ساتھیوں، صبح تو لے کے الحمدللہ رات اپنے اختتام دے قریب ہے، اور تسی حضرات جس محبت، جس ذوق اور پیار دے نال تشریف فرما ہو، اللہ تہاڈی ساڈی سب دی حاضری قبول فرمائے۔ اور میں مبارکباد پیش کرنا بیگم کوٹ دی جماعت اور انتظامیہ نو اور مرکزی جمعیت اہل حدیث لاہور دے امیر ڈاکٹر ریاض الرحمان یزدانی، ناظم حافظ بابر فاروق رحیمی اور انہاں دی ٹیم، انہاں دے رفقا کہ اس محفل، اس بزم نو جس محبت دے نال سجایا، اللہ سب دیاں کاوشاں، کوشاں، محنتاں اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، دنیا دے اندر بڑے بڑے عظیم، بڑے بڑے بہترین، بڑے بڑے نیک، متقی، عبادت گزار، پرہیزگار انسان پیدا ہوئے نے، قیامت تک یہ سلسلہ جاری و ساری رہے گا۔ انبیاء علیہ السلام دا سلسلہ نبوت، آمنہ دے لال علیہ السلام تے اللہ نے اختتام پذیر فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام دے بعد آپ علیہ السلام دے او غلام اور حضور علیہ السلام دے جانثار کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے اے شرف، اے اعزاز اور اے منصب عطا فرمایا کہ جنہاں کائنات دے امام علیہ السلام آپ دے سامنے بیٹھ کے آپ دیاں زیارتاں کیتیاں، اور پیارے پیغمبر نے جدوں اعلان نبوت فرمایا، آسمان تو رب نے کوئی نئی مخلوق نہیں نازل فرمائی کہ سونیو اے تواڈے غلام ہون گے، اے تواڈے تابعدار ہون گے، اے تواڈے صحابی ہون گے، بلکہ اوہی عرب دے لوگ جنہاں نو لوگ گنوار کیا کردے سن، جاہل کیا کردے سن، معاشرے دے بزدل ترین انسان سمجھیا کردے سن، انہاں نو پیارے پیغمبر علیہ السلام آپ دی صحبت میسر آئی، آپ دی غلامی میسر آئی، حضور علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا، پھر اللہ نے او منصب تے مرتبہ عطا فرمایا کہ جتھے مصطفیٰ دا ذکر کیتا ہے، نال نبی دے یاراں دا تذکرہ فرما دیتا ہے اور اعلان کر دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ السلام دے نال غلامان مصطفیٰ دا تذکرہ فرمایا، اور قرآن دے الفاظ دے ذرا غور فرمانا۔ لاہوریو، اردا گردو، ان والیو، پروانیو، قرآن دیو توجہ ذرا کریا جے اللہ دے قرآن دے الفاظ دے ویندے ہو نا، اسی حضرات علاقے جو پنڈا جو تشریف لے آئے ہو، زمیندار بندہ جدوں اپنی فصل تیار کردہ زمین دے اندر حل چلاندا ہے، او دے اندر پانی لاندا ہے، بیج پاندا ہے، اونوں کھاداں لاندا ہے، اونوں گوڈیاں کردا ہے، او دے واسطے او دی تیاری لئی محنت دے کوشش کردا ہے۔ جدوں فصل پک کے تیار ہو جاندی ہے، خوشی دا اظہار کردا ہے، بھولیا نہیں سے ماندا۔ اے جناب وڈا بنیا تے پھردا پیا تے آندا کسے آکھیا نال دے ملازم نوکر خادم نے، انہاں آکھیا جناب دیکھو نا فصل بڑی شاندار ہوئی ہے، مونجی بڑی شاندار، کنک
بڑی شاندار تے وہ بڑے ٹور دا کھنگورا مار کے آندا اے اجے بھی نہیں سی ایڈی شاندار ہونی میں اینی کھاد پا چھڑی ہے اینا میں اینو پانی لگا چھڑیا اینے میں حلوا چھڑے نے اجے بھی تیار نہیں سی ہونی عرشہ تو آواز ہوندی ہے پاپیا سانو وچوں ہی کٹ چھڑے تینوں یہ پتہ ہی نہیں میں تیری پکی فصل سے گڑا پا کے تباہ کر دیا تے میں نو پوچھن والا کوئی نہیں اور ایک فصل لاہوریو جڑی تسی تیار کرتے ہو اور ایک فصل ہوئے جڑی آمنہ دلال علیہ السلام نے تیار فرمائی اللہ ذوالجلال فرماندے نے کا زارعن اخراج شطأہو کہہ دیو رات مکن آلی ہو گئی ہے کہہ دیو جاندی جاندی دا باری دا چونگا ہوں جاندی جاندی واری دی سبحان اللہ کہہ دیو پھر زندگی دے میلے نے پتہ نہیں اگلا سال کنے ویکھیا کنے آنا تو اڈے جو کسے آنا کہ ساڑھے جو کسے آنا اس واسطے آج محبت دا عقیدت دا پیار دا اظہار فرمایا جے اللہ ذوالجلال فرمان دینے کا زارعن اخراج شطأہو آواز تو اڈی اگے نہ مٹھی ہو گئی ہے کہو سبحان اللہ زارعن اخراج شطأہو فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار ایک فصل تو تیار کرنا وی میں خوش ہو جانا ہے ایک فصل آمنہ دلال نے تیار فرمائے ایک باغ میرے پاک پیغمبر نے تیار فرمایا اس باغ دے اندر کتے میرے صدیق مسکرا رہے ہیں کتے میرے فاروق لہلہا رہے ہیں کتے عثمان و حیدر آپ تبسم زدہ نظر آ رہے ہیں اور پیارے پیغمبر علیہ السلام نے کیسا باغ تیار فرمایا ایک صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا اندہ واو باغ محمدی سونا واو باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا آن ملنی باغ محمدی آن ملنی باغ محمدی نیک نصیب جنان دے مشرق بدتی ایس گلزاروں بڑے بڑے رے جان دے آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اللہ فرمان دینے کا زارعن اخراج شطأہو اور ایک مجموعی لحاظ نال اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر دی اس ساری جماعت نال محبت دا اظہار فرمایا مصطفیٰ دی ساری جماعت نال اللہ ذوالجلال نے پیار دا اظہار کیتا مجموعی طور تے اور میں کہا کرنا وا پاکستان دی فوج اندر کوئی بندہ جا کے بھرتی ہوندا او پاویں ملک دی سرحد تے جا کے پیارا دے وے تے تد بھی یا ملک دے اندر کتے ڈیوٹی دے وے تد بھی عوام الناسوں نالوں پیار دی محبت دی نظر
نظر نال پیار دی نظر نال ویندے نے ہے سارے محترم ہوندے نے لیکن اگر اپنے ملک دا دفاع کرتے ہیں اپنے ملک دیا سرحداں دی حفاظت کرتے ہیں کوئی اپنی جان دا نظرانہ پیش کر جاندا ہے انہوں باقاعدہ تمغے عطا کیتے جاندے نے تمغہ جرت عطا کیتا جاندا ہے تمغہ حیدری عطا کیتا جاندا ہے سارے نبی دے غلام بڑی عظمت والے بڑے شان والے نے جنہاں نو مجموعی طور تے اللہ ذوالجلال نے یہ منصب تے یہ اعزاز تے مرتبہ تے تمغہ عطا فرمایا رضی اللہ عنہم مجموعی لحاظ رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اینا تے راضی اے اپنے اللہ تے راضی نے اولئک حزب اللہ اللہ اینا تے راضی اے اپنے اللہ تے راضی نے اور اے سارے دے سارے اللہ دی جماعت نے میں قربان جاواں پتہ اے لگا ابو بکر اللہ دی جماعت دے عمر اللہ دی جماعت دا رکن عثمان و حیدر اللہ دی جماعت دے رکن سعد سعید اللہ دی جماعت دے رکن میں قربان اے سارے انو مجموعی لحاظ نہ اللہ نے اے تمغہ عطا فرمایا کیسا تمغہ ہے اسی نماز پڑھنے اللہ راضی ہو جائے روزہ رکھنے اللہ راضی ہو جائے مسجدہ بنان دے ہو اللہ راضی ہو جائے مدرسے چلان دے ہو اللہ راضی ہو جائے 5-7 لاکھ روپیہ خرچ کر کے حج تے جان دے ہو اللہ راضی ہو جائے عمرہ ادا کر دے ہو اللہ راضی ہو جائے ہسپتال رفائے آمادہ کام کر دے ہو ایمبولنسا چلان دے ہو اللہ راضی ہو جائے میں قربان جاواں اجے ساڈے کول گارنٹی کوئی نہیں کوئی بندہ یہ نہیں کہہ سکتا میں ہر سال حج کر کے آؤنا اللہ واقعی میرے تے راضی ہو گیا نے میں ہر سال دے اندر کئی عمرے ادا کرنا وا اللہ واقعی میرے تے راضی ہو گیا نے میں اینیاں مسجداں تے اینے مدرسے بنا دیتے نے اللہ میرے تے راضی ہو گیا نے میں اینے ہسپتال تے ڈسپینسریاں بنا دیتیاں نے اللہ میرے تے راضی ہو گیا نے کوئی گارنٹی نہیں اس نے زن رکھیا جا سکتا ہے گارنٹی کوئی نہیں جدو آمنہ دے لال دے جان ساراں دیواری آئے غلامان مصطفیٰ دیواری آئے کائنات رب فرما رہا کہ میں اعلان کر رہا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ اے میں مجموعی تمغہ ایک ہے انفرادی تمغے اللہ نے اپنے نبی دے غلامانو عطا فرمائے نے مثال دے طور تے نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی پیارے پیغمبر علیہ السلام دے غلامہ جو آپ دے صحابہ جو ایک صحابی حضرت سعد نے رضی اللہ تعالی عنہ میدان بدر دے اندر میدان احد دے اندر تھوڑی دیر واسطے میرے پاک پیغمبر علیہ السلام دے اردا گرد کفار دا غلبہ ہو رہا ہے جدو دشمنان اسلام نے اے افواہ پھیلا دیتی ہے محمد علیہ السلام نو معاذ اللہ شہید کر دیتا گیا حوصلے ٹوٹ جاندے نے جے قائد نہیں رہا اصل لڑائی کی دے واسطے کرنی ہے مصطفیٰ دی ذات ہے اسی اپنا ماحول ویکھیے نا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ لاہور مینار پاکستان دے سائے تلے ایک دھماکہ ہویا حضرت علامہ حضرت یزدانی حضرت قدوسی حضرت نجیب خان دنیا دا سفر مکا گیا لوگ انہیں دل ٹوٹ گیا کئیاں لوگاں کولوں سنیا اور آکھیا چینیاں والی مسجد وچ علامہ شہید
طویل خطبہ دیا کرتے سن ہن جمعہ پڑھن نو ہی دل نہیں کردا حالانکہ اے اللہ جلال دی طرف فرض ہے ادا کرنا اور یار جدو ساڈی تہاڈی عقیدت دا حال ایویں تے پیارے پیغمبر دے غلاماں دا نبی نال محبت دا اظہار کی ہوئے گا کئی صحابہ تلواراں سٹ دتیاں جے آمنہ دے لال ہی نہیں رہا اساں لڑائی کدے واسطے کرنی ہے دین والا محبوب نہیں رہا اساں کدے نال جا کے لڑنا ہے اللہ اللہ کوئی صحابہ اگے بڑھے ہونا کیا جے آقا ہی نہیں رہا تے جس دین تو مصطفیٰ اپنی جان قربان کر گئے اس دین واسطے اٹھو اپنی جانا قربان کر دیو تھوڑی دیر واسطے میرے پاک پیغمبر دے ارد گرد کفار جڑے نے گھیرا تنگ کر رہے ہیں تے مصطفیٰ دے صحابہ جو حضرت سعد بھی نبی علیہ السلام دے ارد بڑا نشانہ بڑا سی بہت بڑے تیر انداز ان موقع آیا گل موقع دیئے موقع بن گیا ہے حضرت سعد کدی سجے میرے آقا علیہ السلام تو کافرانوں پیچھے ہٹا رہے کدی کھبے کافران وال تیر برسا کے حضور تو پیچھے ہٹا رہے کدی سامنے تیر مار کے کافرانوں نبی تو پیچھے ہٹا رہے اور وہ سعد میں تیری قسمت دے تیرے مقدر تو قربان جاواں آمنہ دے لال علیہ السلام فرما رہے ارم یا سعد ارم یا سعد اے تمغہ سعد نو ملن لگا ہے ابو بکر صدیق دا بڑا مرتبہ جناب فاروق اعظم دا بڑا شان ہے عثمان و حیدر دا بڑا مرتبہ ہے اور اے تمغہ ملے تے پیارے سعد نو ملے آئے میرے آقا علیہ السلام فرماندے نے ارم یا سعد سعد ہور کافراں وال تیر برسا اور کافرانوں پیچھے ہٹا ارم یا سعد ایڈا بڑا تمغہ اتنا عظیم تمغہ ہے میں قربان جاواں کہ ساری کائنات دے امام علیہ السلام فرما رہے ہیں حالانکہ محبت دا مرکز دے محور مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی ہے ساڑھے جو ہر بندہ اور محنہ جن نے کدی نماز نہ پڑھی ہوئے جن نے کدی روزہ نہ رکھیا ہوئے مسجد دا کدی دروازہ نہ لنگیا ہوئے اور جمعہ تے دور دی گل ہے انہیں کدی عید دی نماز بھی نہ پڑھی ہوئے اس بندے دے سامنے جدوں پیارے پیغمبر علیہ السلام دی ذات دے متعلق کوئی آپ دی شان اندر گستاخی دا ارتکاب کردا وہ آندا میں کٹ جاواں گا مر جاواں گا اور آقا دی شان وچ گستاخی برداشت نہیں کراں گا میں قربان جاواں ساڈے جو ہر بندہ اے عقیدت رکھدا ہے مصطفیٰ نال آقا تواڈے تو میرا ماں باپ قربان ہووے میرے بچے قربان ہون میری بیوی قربان ہووے حضور میں اپنی جان تواڈے تو قربان کر جاواں اور صاحب دل نے اپنا کیمرہ فٹ کر کے اپنی محبت کا اظہار کیتا فرماندے نے تنوار دیواں تے منوار دیواں تکبیر صحابہ مطلق حق علی تواڈی آواز ہے جے بیگم کوٹ چوک جو باہر نہیں نکلی عظمت صحابہ ہولی ہولی بول دے عظمت صحابہ تھوڑا جا ہور ہولی بولیا دے عظمت صحابہ اللہ جتھے تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ قاری محمد حنیف صاحب ربانی اللہ جتھے تیرے پاک پیغمبر دے غلام لیٹے ہیں انہاں تے رحمت دیا بارشاں نازل فرمانا تنوار دیواں تے منوار دیواں تسی تیار ہو اور بولو تیار ہو نبی دی ختم نبوت واسطے لڑن مرن لئی تیار ہو پیغمبر دے صحابہ دی عظمت دی خاطر اپنا سب کچھ قربان کرن لئی تیار ہو تنوار
वार देवां ते मन वार देवां तन वार देवां ते मन वार देवां मदीने दे चन तो मैं चन वार देवां तन वार देवां मैं मन वार देवां मदीने दे चन तो मैं चन वार देवां चन नू भी करके दो धनवार देवां मैं औलाद ते पैना पाई वार देवां मैं औलाद ते पैना पाई वार देवां सने बीवियां बाप माई वार देवां मैं औलाद ते पैना भाई वार देवां सने बीवियां बाप माई वार देवां और मैं सरदार जग दे मसलक अहले हदीस मैं सरदार जग दे तो जगवार देवां दावत अहले हदीस और पैगाम अहले हदीस अल्लाह दे फजल और रहमत दे नाल अहले हदीस अपने सीने दे अंदर अर्श वाले दे कुरान दा प्यार रखदा मदीने वाले मुस्तफा दी जात दा प्यार रखदा हां हां नबी दे सहाबा दी मोहब्बत और अकीदत रखदा अपने सीने अंदर अपने मुल्क और मिल्लत दा प्यार ते दिफा रखन दा अल्लाह दे फजल और रहमत दे नाल जज्बा रखदा इस वास्ते लोगों अहले हदीस दे अंदर आज वो जुर्रत क्यों है आज भी वो बहादुरी क्यों है मैं कहा करना वा जो बालाकोट दिया पहाड़ियां दे संगरेजे मेरी जमात दे अकाबरीन दे खून नाल रंगीन नजर आ रहे ने मीनारे पाकिस्तान दे साए तले मादी करीब अंदर मेरे अकाबरीन ने अपनी जाना दा नजराना पेश कीता आमिना दे लाल दी असमत दी खातर अल्लाह जुल जलाल दी तौहीद दी खातर नामूसे सहाबा दी खातर अपने मुल्क पाकिस्तान दी खातर और इंशाअल्लाह रहमान अहले हदीस का बच्चा बच्चा जब तक जिंदा रहेगा अपने अकाबरीन दे मिशन से किताब सुन्नत का पैगाम लाके करिया करिया बस्ती बस्ती आगे बढ़ता रहेगा मरकजी जमीयत का एक एक बुजुर्ग बनेगा मेरी जोत फौज एक एक शहबाज आगे बढ़ेगा और इस दुनिया के अंदर बेलाखिर किताब सुन्नत का परचम लहरा के छड़ा तकबीर सदाकत मसले के हक मसले के अहले हदीस उलमाए अहले हदीस शुहदा अहले हदीस मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान जागदे ही हो जी अजे जागदे ही हो ना माशाअल्लाह अजे लाना लगी है भैया अल्लाह दे फजल तवज्जो फरमाना जरा प्यारे पैगंबर जनाब मोहम्मद अलैहिस्सलातु वस्सलाम आप दी ज़ाते गिरामी मैं औलाद दे बहना भाई वार देवां तैयार हो एडी हौली हौली तैयारी नहीं हुंदी तैयार हो और अल्लाह दे फजल और रहमत दे नाल मरकजी जमीयत अहले हदीस दा दुर्रा इम्तियाज है असी इस मुल्क अंदर लड़ाई नहीं चाहते इख्तिलाफ नहीं चाहते दंगा फसाद नहीं चाहते लेकिन आमिना दे लाल दे सहाबा दी तौहीन भी नहीं चाहते असी अल्लाह दे फजल और रहमत दे नाल और अमन जमात और उस जमात दा अमीर के जिदा अल्लाह ने ये शरफ बनाया कि बड़े बड़े मुखालिफ भी जेड़े सन ओना दी करप्शन लभदे रह लभ सके बोलो लभ सके अल्लाह तुहानू इंज दा अमीर मुबारक फरमाए अल्लाह उन्हां दी उम्र च बरकत फरमाए आमिना दे दुर्रे यतीम जनाब मोहम्मद अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी मैं औलाद ते बहना भाई वार देवां सने बीवियां बाप माई वार देवां मैं सरदार जग दे तो जगवार देवां
میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں پیارے پیغمبر علیہ السلام آپ اپنے اس غلام نو او تمغا او اعزاز عطا فرمایا آپ فرماندے نے ارم یا سعد سعد اور کافر وال تیر برسا اے قربان جاواں اعزاز کتنا بڑا آپ فرماندے نے فدا کا ابی و امی فدا کا ابی و امی سعد اور کافراں وال تیر برسال تیرے تو میرے ماں باپ قربان ہو اور کافراں وال تیر برسال تیرے تو میرے ماں باپ قربان ہو جان میں قربان اے اعزاز جناب سعد ہی سے جایا ایک اور اعزاز دی میں گل کر جاواں گل مکاواں کائنات امام علیہ السلام دے غلام دے جانثار نے جناب عثمان رضی اللہ تعالی عنہ ادنا حدیبیہ دے مقام دے میں تفصیل چ نہیں جانا چاہتا حدیبیہ دے مقام دے نبی علیہ السلام نو جدوں خبر ملے پیارے عثمان نو شہید کر دیتا گیا رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے صحابیو مینوں انج دیاں خبراں ملیاں نے بھاویں میں لڑائی کرن نہیں آیا جنگ کرن نہیں آیا آؤ میرے ہاتھ تے بیعت کرو میں اونی دیر تک واپس نہیں جاواں گا جب تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لواں گا ان سے اخبار نے صحابہ بیعت کر دینے بیعت تھلے مصطفیٰ دا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے عرش والے نو اے منظر اینا پسند آیا فرمایا ید اللہ فوق ایدیہم ید اللہ فوق ایدیہم سونیوں تھلے دوڑا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے اینا 1400 دے اتے عرش والے رب دا ہاتھ ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر ہونا دے ہاتھ اساڈا اوپر ہونا دے ہاتھ اساڈا او سانو بہت پیارے پیارے پیغمبر علیہ السلام ہن اس بات دی گل کر رہے ہیں نا پیارے پیغمبر علیہ السلام آپ فرماندے نے جے میرا عثمان ایتھے ہوندا تے یقیناً وہ بھی بیعت کردا اور نبی نے انج اپنا ہاتھ رکھیا اے نبوت والا ہاتھ آقا نے بلند فرمایا آپ فرماندے نے صحابیو اے میرا ہاتھ تے اے میرے والوں عثمان دا ہاتھ سبحان اللہ اے میرا ہاتھ اے میرے عثمان دا ہاتھ عثمان والوں میں اللہ دا نبی بیعت کر رہا ہوں اتنا اعلیٰ شرف تے اعزاز اور کسے دے حصے چ نہیں آیا اور عرش والے نو اتنا منظر پسند آیا فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا میرے محبوب پیغمبر علیہ السلام آپ دی ذات آلہ اور اس ذات نال جیڑے جڑ گیا مصطفیٰ دا دامن اقدس پھڑ لیا اللہ نے انہاں نو بھی افضل تے اعلیٰ بنا دیتا اللہ منو دے تانوں نبی دے یاراں دا سچا یار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک